الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا وظاهرا والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم برادران اسلام، واجب الاحترام دوستو، بزرگوں، بھائیوں، عزیز نوجوانوں، اس وقت آپ احباب دے سامنے اللہ رب العزت والکبریاء دی عظیم الشان اور عظیم البرکت کتاب قرآن مجید فرقان حمید برہان رشید اس دے اندروں دوسرا پارا سورۃ البقرہ اس دی ایک آیت کریمہ مقدسہ مطہرہ مشرفہ معظمہ تلاوت کی گئی ہے۔ انتہائی عجز و نیاز دے نال دعا استدعا التجا پیش خدا ہے، او ذات کبریا بندہ ناچیز نو جمعۃ المبارک دی بابرکت با عظمت کڑیاں دے اندر قرآن و سنت مبنی گفتگو کرنے دی توفیق بخشے۔ بیان سن سنا کے مالک کائنات سب حضرات نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ دین اسلام بہت بڑی نعمت ہے۔ قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے حکم فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والےو، اللہ دے کولوں ڈر جو جس طرح دے کولوں ڈرنے دا حق ہے،
ولا تموتن الا وانتم مسلمون، تواڈی موت نہ آوے مگر اس حال دے اندر کہ تسی مسلمان ہو۔ سارے ادیان دے اندروں سب تو اعلیٰ دین دین اسلام ہے۔ من یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الآخرۃ من الخاسرین۔ فرمایا جڑا بندہ دین اسلام تو ہٹ کے کوئی اور دین تلاش کر رہا ہے، فلن یقبل، ہرگز ادا اے دین اسلام تو ہٹ کے کوئی دین اگر لے آئے اللہ دے دربار وچ دی مقبولیت نہیں ہے۔ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ، اور آخرت دے اندر بہت بڑا نقصان اٹھانے والا ہے بندہ۔ قرآن پاک دے اندر تیسرے مقام تے اللہ نے فرمایا الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ آج دے دن میرا محبوب اسی تواڈے اتے اپنا دین اسلام مکمل فرما دیتا ہے، اور اپنی نعمت نو تواڈے اتے مکمل فرمایا ہے، کامل فرما دیتا ہے۔ تواڈے واسطے اسی اپنی رضا رحمت دے فیصلے فرما دیتے نے اور پسند کر لیا ہے تواڈے واسطے دین نو بطور اسلام دے۔ تو حضرات محترم، اسلام دی دولت دا مل جانا بہت بڑی نعمت ہے۔ مسلمان انسان اس وقت دو قسم دے نے، کچھ مسلمان وہ نے جڑے کاغذی مسلمان نے، موروثی مسلمان، نام دے مسلمان، باپ دادا مسلمان ہے، مسلمانہ دے گھرانے دے اندر پیدائش ہو گئی، ماں دی گود دے اندر اسلام دی دولت مل گئی، بڑا ہو گیا، کلمہ اسلام دا اقرار کیتا، کلمہ اسلام دعویٰ کر لیا اسلام دا، باقی اسلام دی معرفت، اسلام دی پہچان، اسلام او دے اندر یا اسلام دے مطابق اپنے عقائد و نظریات یا اپنا عمل، اپنی زندگی وہ نظر نہیں آ رہی۔ یہ کہتے ہیں موروثی مسلمان، اور ایک ہے حقیقی مسلمان۔ اللہ دے دربار دے اندر عزت اس مسلمان دیے جڑا حقیقی مسلمان ہے۔ شناختی کارڈ دا مسلمان، وراثت دے طور دے اسلام مل گیا، موروثی مسلمان، یہ کوئی حقیقت نہیں۔ اصل حقیقت ہے کہ بندہ حقیقی مسلمان بنے، پھر انسان دے نال اللہ دیاں رحمتاں تے برکتاں دے معاملات شروع ہو جاتے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا اسلام الا اسمہ، میری امت ایک وقت ایسا آئے گا لا اسلام الا اسمہ، اسلام انہاں دے اندر نہیں ہوئے گا، صرف اسلام دا نام لون گے، اسلام دا دعویٰ کرن گے، اسلام دا نعرہ لان گے، مگر اسلام انہاں دے اندر نہیں ہوئے گا۔ تو حضرات محترم، اصل انسان دی پہچان ہے مثالی مسلمان بنے، حقیقی مسلمان بنے۔ صرف مسلمان بن جانا کاغذی طور تے، زبانی طور تے، لسانی طور تے، یہ کوئی پہچان نہیں۔
یہ کوئی قدر و منزلت نہیں۔ اصل انسان دے واسطے حکم ہے کہ حقیقی مسلمان بنے اور معاشرے دے اندر مثالی مسلمان بن کے ثابت ہو۔ حضرت یوسف علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر وہ اپنی دعا دے اندر یہ ہوئی لفظ کہہ رہے ہیں، انت ولینا فی الدنیا والآخرہ توفانی مسلما والحقنی بالصالحین۔ اے میرے پروردگار، میں تیرے سامنے دعاواں التجاماں پیش کر رہا ہوں، اے میرے مشکل کشا مہربانی فرما، توفانی مسلمان، منو جدو موت آوے اسلام تے موت آوے، تیری تابع داری دے اندر موت آئے، الحقنی بالصالحین، تے منو اٹھائے تے نیک لوگاں دے نال ملا کے اٹھائے۔ میرے خیال دے مطابق اسی جتنے بھی حضرات کلمہ اسلام دے دعوے دار ہاں یا اقرار کر رہے ہیں، سانو کلمہ اسلام دی شرائط دا پتہ تو پھر منو اسی موروثی مسلمان۔ کلمہ اسلام دی 6 شرطاں نے۔ کتنی شرطاں نے جی؟ 6 شرطاں نے۔ پرانے تو پرانے بزرگوں بھی پوچھ لو، میرے خیال دے مطابق وہ 6 شرطاں نہیں ذکر کر سکے گا۔ سب تو پہلی شرط ہے، جو بھی بندہ عمل کرے وہ واسطے بنیادی شرائط نے مقبولیت واسطے۔ مثلا بندہ نماز پڑھتا ہے تو نماز دے واسطے طہارت دا ہونا، وضو دا ہونا ایک ہی ہے، شرط ہے۔ قبلہ رخ ہونا شرط ہے، جگہ دا پاک ہونا، لباس دا پاک ہونا، وقت دا ہونا، یہ سب شرائط دے اندر۔ اگر بندہ نماز پڑھے وضو ہی نہیں، جسم دی طہارت ہی نہیں، لباس دی طہارت ہی نہیں، قبلے دی طرف چہرہ ہی نہیں، تو اے دی عبادت نماز پڑھی قبول ہو سکتی نہیں۔ حضرات محترم، عمل دے اندر شرائط دا پایا جانا اے ضروری ہے اس عمل دی مقبولیت واسطے۔ اب کلمہ اسلام دا اقرار تو اسی کر رہے ہیں، لیکن اس اسلام دے کلمے دے اقرار دے نال 6 شرطاں دا جب تک بندہ خیال نہ کرے ادو تک یہ کلمہ اسلام دا پڑھیا ہویا فائدہ نہیں۔ سب تو پہلی شرط یہ ہے کہ بندہ کلمہ اسلام دا اقرار کر دے نا، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدً عبدہ و رسولہ۔ جس وقت بندہ یہ اقرار کر دے تو یہ واسطے سب تو پہلی شرط ہے کہ بندے نو علم ہونا ضروری ہے۔ اس کلمے دا کی ہوئے؟ علم ہوئے۔ اگر علم نہیں تو فائدہ؟ قرآن پاک دے اندر اس دی باقاعدہ تائید موجود ہے۔ 26ویں پارے دے اندر اللہ فرما رہے ہیں فَاعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ۔ میرا پیغمبر لا الہ الا اللہ پڑھنا کمال نہیں، اصل دے اندر ہے لا الہ الا اللہ دا جاننا کمال ہے۔ بندہ جان کے پڑھے نا میں کی پڑھنا پیا، علم ہوئے، وگرنہ یہ کلمہ اسلام دے علم ہی نہیں، صرف اقرار کر رہا ہے، پھر تو منافقین مدینہ بھی کلمہ پڑھ دے سن، حضور دے پیچھے نمازاں بھی پڑھ دے سن۔ اصل مقصود شریعت اسلامیہ دا یہ ہے کہ بندہ اقرار کرے
تے انہاں شرطاں دا لحاظ کر کے کلمہ اسلام دا اقرار کر۔ سب تو پہلی شرط یہ ہے کہ کلمے دا علم ہوئے کہ میں اس کلمے دے اندر کس بات دا اقرار کر رہا ہوں اور کس مالک دے نال میں عہد و پیمان کر رہا ہوں، کدے نال میرے وعدے پہ چل دے۔ تو پہلی شرط ہے بولو کلمہ اسلام دا علم ہونا۔ دوسری شرط ہے اس کلمہ اسلام دے اتے یقین پیدا کرنا۔ جی بندے دا یقین ہی نہیں بنیا کلمے دے مطابق تے پھر انہوں کلمہ اسلام پڑھے دا کوئی فائدہ نہیں ملے گا۔ اس واسطے یقین پیدا کرو، حالات جس طرح دے بھی ہو جان بندے دا یقین ہونا چاہیے کہ میں لا الہ الا اللہ پڑھ لے، منو بھکھا رکھے تے پھر بھی میرا الہ او ہوئی، میں بسدا رواں تے پھر بھی میریاں امیداں تے آساں صرف اس الہ تے، وسدیاں بندہ اجڑ جائے تے پھر بھی او دے دربار دا مانگت تے سوالی تے محتاج رہے، اے یقین پیدا کر لوے کہ کائنات دے اندر میرا او دے علاوہ کوئی الہ تے مشکل کشا۔ اے یقین ہی بنان واسطے تے اللہ دے نبی آئے، اللہ دے پیغمبر تے رسول تشریف لے کے آئے، اپنی قوم تے اپنی امت دا یقین بنایا ہے۔ ساڑھے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دور مکی دے اندر پورے 13 سال دور مکی دے اندر یقین تے محنت کی تھی، ایسا ایمان تے یقین صحابہ دا کلمے دے مطابق قائم ہویا، تیار ہو گئی، پوری جماعت تیار ہو۔ پھر اس انداز دے اندر انہاں دا ایمان تے یقین کلمہ اسلام دے اتے پابند ہو گئے کہ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم صرف ایک دفعہ اعلان فرماندے سن، او کلمہ اسلام دے دعوے دارو، آج اللہ نے تواڈے واسطے اے حکم نازل فرمایا ہے، تے دوبارہ نبی پاک نو کہن دی لوڑ پیندی، اسی وقت ہی صحابہ عمل کر کے دکھاندے سن۔ عملی میدان دے اندر صحابہ اس وقت اترے نے پہلے اس کلمے دے مطابق یقین بنے ہیں۔ سب تو بڑی پرابلم ہی ہے اج دے دور دے اندر کہ ساڈا جڑا اسی کلمہ اسلام پڑھ رہے ہیں اے دے مطابق ساڈا یقین نہیں بنیا، تاں یہ بندہ مسلمان کدے کسی جگہ دے کدے کسی ٹھیری دے، کدے زندہ دے سامنے کدے مردہ دے سامنے چکی پھر دے۔ اصل وچ اس اسلام دے کلمے تے یقین نہیں پیدا ہویا، وگرنہ جنہاں لوگاں دا ایمان تے یقین اسلام دے مطابق بنیا ہی او تے اجازت منگن لگ پے سن، یا رسول اللہ سانو اجازت دیتی جائے اسی جہاد کریے، اسی میدان جہاد دی طرف جانا چاہتے تے حکم آیا کفو ایدیکم وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ۔ آئیے وقت نہیں آیا تواڈا ایمان دے یقین کلمے دے مطابق ایسا تیار ہو گیا ہے کہ تسی اجازت مانگ رہے ہو قتال کرن دی، جہاد کرن دی، مگر اللہ دی طرفوں حکم ہے کفو ایدیکم، اپنے ہاتھاں نوں ذرا تھام کے رکھو، قابو وچ رکھو، آئیے اجازت نہیں ملی۔ اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، یہ نماز پڑھی جاؤ، زکوٰۃ دیتی رکھو، اللہ نو یاد کرو، وقت آن والا ہے اذن للذین یقاتلون بانہم ظلموا وان اللہ علی نصرہم لقدیر۔ پھر وقت آیا تو صحابہ اکرام نے اپنے مال بھی قربان کیتے تے اپنی جاناں بھی قربان کر دے۔ یہ تاں ہویا کہ پہلے کلمہ اسلام تے یقین پیدا ہو گیا سی۔
اج مسلمان واسطے مسجد کی طرف آنا مشکل، اس واسطے کہ دا یقین کوئی نہیں۔ یہ واسطے تہجد کے اندر اٹھ کے اللہ دے سامنے رونا مشکل، اس واسطے ہویا کہ دا یقین کوئی نہیں۔ مسلمان شراب تے بے ایمانیاں تے حرام ہوریاں تا نہیں پہ چھڑدا، ہے دا یقین نہیں۔ جنہاں لوگاں دا یقین بنیا اسلام دے کلمے دے اتے، انہاں نے اپنی زندگی دی کایا انج پلٹی ہے، سبحان اللہ، اللہ دی رحمتاں دے اعلان ہو گئے۔ قدم زمین تے رکھ دے نے، آواز عرش برین تے پہنچائی جا رہی، جدھر جا رہے نے جنگل دے وحشی درندے بھی انہاں دا حیا کردے نظر آ رہے۔ جے انہاں دا حد تے رکا دریائے نیل تے پہنچے تے وہ بھی حیا کر کے اپنی روانی میں چلنا شروع کر دے۔ اصل دے اندر بات یہ ہے کہ دوسری شرط ہی ساڑھے اندر مکمل نہیں ہو رہی۔ پہلی شرط ہے کلمے دا علم ہونا، دوسری شرط ہے کلمے دے ہوتے یقین پیدا کرنا، اور تیسری شرط ہے صدق و وفا پیدا کرنا۔ بندہ اپنے اندر کلمہ اسلام دے مطابق سچائی پیدا کرے تے اس اسلام دے نال وفاداری پیدا کرے۔ قرآن پاک دے اندر اے بار بار تسی پڑھو گے، اللہ نے بار بار حکم دیتا ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، او ایمان والےو اتقوا اللہ، اللہ دے کولوں ڈر پیدا کرو، اپنے دلاں دے اندر اللہ کولوں ڈر جاؤ۔ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا، اپنی بات دے اندر سچائی پیدا کرو، قول دے اندر بھی سچائی تے بول دے اندر بھی سچائی تے کال دے اندر بھی سچائی، کیل دے اندر بھی سچائی تے حال اندر بھی سچائی۔ تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا علیکم بالصدق، علیکم بالصدق فإن الصدق ینجی والکذب یہلک۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ تواڈے واسطے ضروری کہ تسی سچائی نو اپنے اتے لازم کر لو، سچ نو کدی نہ مسلمان چھوڑے۔ مردہ مر جائے مگر سچ دا دامن چھوڑن دی اجازت کسے میدان دے اندر بھی نہیں۔ آج ساڑیاں گھراں دیاں لڑائیاں تے چکر تے فساد اے تا ہی نہیں مٹدے پے کہ خامد بھی سچ نہیں پیا بولدا، بیوی بھی سچ نہیں بول تے اولاد تے پھر اگے ہی انہاں نوں سچائی دی سمجھ ہی نہیں آونی۔ جب تک اسی معاملات دے اندر سچائی نو نہیں مقدم کرنا، اپنی زبان تے اقرار تے قول تے معاہدے دے اندر سچائی نو مقدم نہیں کرنا، ادو تک کسے میدان وچ بھی مسلمان نو عزت مل سکتی۔ وگرنہ بندہ سچائی نو اپنے اتے لازم کرے سہی، اللہ پاک نے کسے میدان وچ بھی سچے بندے دی کانڈ لگن دیتی، ہمیشہ اللہ نے انہوں بلند کیتا ہے۔ حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر یوسف علیہ السلام دے پرا یوسف علیہ السلام نو مٹارے نے کنویں دے اندر گرا کے آ چکے نے، اپنے اللہ سارا قصہ تمام کر چکے نے، مگر اللہ نے کنویں وچوں اٹھا کے یوسف نو بادشاہت دے تاج پہنائے تے نال اعلان کیتا یوسف ایھا الصدیق، ساڈا یوسف سچا بندہ سی تے بندہ سچائی دا دامن نہ چھوڑے، اللہ کدی اس بندے نو کسے میدان میں چھڑ دے۔ آج مسلمان جگہ جگہ تے ذلیل تا ہو رہا ہے کہ اے سچائی نو پہچان
بندہ کہندا ہے جے سچ بولاں تے رواں کتھے؟ کہندا ہے جناب جے سچی گل کریے تے سودا ہی نہیں نکلدا، ساڈے کاروبار ہی نہیں چلدے، بندے یقین ہی نہیں کردے سچ بولیے جناب، اس واسطے کچھ نہ کچھ کرنا پیندا ہے۔ بھائی بندہ سچ نو نہ چھوڑے تے اللہ فرماندے نے میری رحمت انہوں نہیں چھڈن لگی، تے جے بندہ آکھے میں سچ نو چھڈ دواں تے پھر میں کامیابی حاصل کراں تے بندہ ذلت دا شکار تے ہو سکدا ہے، کدی کامیابی دے راہ تے آ سکدا ہی نہیں۔ سچائی ایک ایسی پہچان ہے، اللہ نے ساڈے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی پہچان ہی سچائی نال کروائی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک قضیہ ایک آیا، اس دور دے اندر قبائل دے اندر اختلاف پیدا ہو گیا، ہر قبیلہ دعوے دار سی کہ بیت اللہ دی تعمیر دے اندر حجر اسود نو نصب کرن دا جس وقت موقع آیا تے ہر خاندان تے قبیلہ اس چکر وچ آیا کہ اعزاز سانو ملے، لڑائی تے جھگڑا شروع ہو گیا۔ انہاں آکھیا ایسا جج ایسا منصف تسلیم کرو چنو کہ او ساڈے اندر فیصلہ کرے۔ شرط طے ہو گئی کہ کل صبح آن والی سب تو پہلے نمبر تے جڑا بندہ بیت اللہ وچ آئے گا او ساڈا حاکم تے منصف ہوئے گا۔ تے جس وقت دوسرا دن آیا تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم سب نو نظر آئے تے سب نے بیک زبان کیا سی جا صادق الامین، صادق تے امین آ گئے۔ انج سچائی نو بندہ اپنے اتے لاگو کرے کہ بندے دی پہچان ہی سچ دے نال شروع ہو جائے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے کوئی صفحہ تے آ کے پہلے دن جس وقت اعلان نبوت فرمایا، اپنے سارے قبائل نو جمع کیتا، دعوت عام صدائے عام لگائی۔ تو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے پہلے دن جس بات دا اعلان کیتا سی وہ کی سی، حل وجدتمونی صادقا او کاذبا، اے تے گل سمجھائی۔ لوگو 40 سال دا عرصہ میں تواڈے اندر گزاریا ہے، اس 40 سالہ دور دے اندر میریاں راتاں بھی تواڈے سامنے تے میرے دن بھی تواڈے سامنے، میریاں خوشیاں بھی تواڈے سامنے تے میریاں غمیاں بھی تواڈے سامنے، میری تجارت بھی تواڈے سامنے تے میری عادت بھی تواڈے سامنے۔ 40 سالہ میری زندگی دا ایک عرصہ تواڈے سامنے موجود ہے تے میں اللہ دا رسول تواڈے کولوں پوچھنا چاہنا، حل وجدتمونی صادقا او کاذبا، منو دسو تسی منو سچا سمجھیا یا؟ تے صاحب نے کہ جواب دیتا سی، ما جربناک الا صادقا و عادلا، کہن لگے سونیا تسی سچ دے بارے پوچھ دے پے ہو، اینا تواڈا سچ مشہور تے عام ہے کہ اسی تے جناب تواڈے تو ود کے سچا ویکھیا ہی نہیں، ما جربناک الا مرارا، اسی کوئی ایک دن نہیں، ایک مہینہ نہیں، ایک سال نہیں، 40 سال دے عرصے دے اندر اسی تواڈے تجربے کیتے، اسی چھپ چھپ کے سونیا تانوں ویکھیا، اسی تانوں جنگلاں دے اندر، منگلاں دے اندر، غاراں دے اندر، راتاں دیاں تاریکیاں دے اندر، ہر میدان دے ہر مقام دے اتے اسی تانوں تجربے کر دے رہے آ، سامنے بھی ویکھیا تے چھپ کے بھی ویکھیا، اے اللہ دے پاک پیغمبر جی اسے اعلان پہ کرنے آ، ما
جربناک الا صادقا او عادلا، سوائے سچائی تے انصاف دے سانو تواڈے کولوں کوئی چیز ملی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جے نہ یقین ہے تانوں میرے سچ دے اتے تے میری سچائی دے اتے، اگر میں اللہ دا پاک پیغمبر اعلان چا کراں کہ اس صفا پہاڑی دے پچھلی جانب دے اندر ایک لشکر جرار پہ آمدا ہے جڑا تانوں تہس نہس کرن دے ارادے لئی پھردا ہے، تواڈے اتے حملہ آور ہونا چاہندا ہے، تانوں مٹان دا ارادہ لے کے آ رہا ہے، کیا تسی میری اس بات دی تصدیق کرن واسطے تیار ہو جا نہیں؟ سب نے کہا سوڑے اسی تے تجربے پہ کرنے آ، اپنیاں پباں تے کھڑے ہو کے دوروں نظراں پہ مار دے نے، کہندے نے جناب دور دراز علاقے تک بھی کوئی دور دراز تک کوئی بندہ نظر نہیں پہ آمدا، لشکر جرار تے دور دی بات ہے کوئی ایک لشکری بھی سانو نظر نہیں پہ آمدا، مگر اس دے باوجود اسی قرار پہ کرنے کہ جے تسی کہو تے اسی اس بات دا اعلان پہ کرنے کہ اللہ دے نبی سچ کہہ رہے ہیں۔ اس واسطے ایسا بندہ صدق اپنے اندر پیدا کرے، ایسی سچائی پیدا کرے۔ حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ، حضرت اسماعیل علیہ السلام دا واقعہ حضرات نے سنیا سمجھیا پڑھیا، اے دے اندر بھی اصل دے اندر کمال یہ ہے، اللہ نے اعلان فرمایا واذکر اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا، ساڈا اسماعیل پیغمبر وعدے دا سچا پیغمبر، ہر پیغمبر دی صفت پڑھو قرآن پاک، صدیق النبیہ صدیق النبیہ۔ اس واسطے کلمہ اسلام دے اندر بنیادی شرط یہ ہے کہ بندہ کلمہ اسلام دے سچ نو بھی منے تے کلمہ اسلام دے پیغام نو بھی منے۔ کتنی شرطیں ہو گئی ہیں جی؟ 4۔ کتنی ہیں جی؟ 4۔ پہلی شرط ہے علم دا ہونا، دوسری شرط ہے یقین دا ہونا، اور تیسری شرط ہے جناب صدق تے وفا دا ہونا، چوتھی شرط ہے کہ بندہ کلمہ اسلام دے نال محبت کرے، محبت دے انداز وچ پڑھے، مجبور ہو کے پڑھن دی ضرورت ہے، پریشان ہو کے نہیں پڑھنا، دلوں ہو کے پڑھے تے محبت دے انداز وچ پڑھے تے پھر اسلام دے کلمے دا اقرار اے انسان دا کار آمد ثابت ہوئے گا۔ پنجویں شرط یہ ہے کہ بندہ کلمہ اسلام دا جس وقت اقرار کر لیندا ہے تے پھر اقرار دے نال نال بندہ اطاعت دا پہلو مقدم رکھے، کی کرے؟ اطاعت بھی تے کرے نا، اسلام دے حکم نو مننے بھی صحیح، صرف پڑھنا ضروری نہیں، پڑھ کے تے انہوں مننا ضروری ہے، اپنی زندگی دے اندر لے آونا ضروری ہے۔ تو حضرات محترم قرآن پاک دے اندر اللہ نے بار بار اس بات دی تائید فرمائی ہے کہ جتھے اسلام دا اقرار ہے اوتھے نال ہی اطاعت دا بھی اعلان ہے۔ اذ قال لہ ربہ اسلم قال اسلمت لرب العالمین، فوری طور تے اللہ دے سامنے بندہ چک جائے، جڑا اسلام دا حکم آوے اسے طرح ہی بندہ سرے ہم تسلیم کر دوے۔ اسلام دا حکم اگر پردے دا ہے تے دے سامنے بھی چک جائے، اگر اسلام دا حکم حلال و حرام دے متعلق اتھے بھی بندہ سرے تسلیم ہم کر جائے، اے نہیں کہ پھر بندہ اسلام دا حکم سنن تو بعد کیل تے کال تے ٹال مٹول دے چکر وچ پہ جائے، ایسے کلمے دا فائدہ نہیں۔ اصل دے اندر فائدہ ادو ہوئے گا جدو بندہ اطاعت والا پہلو مقدم رکھے، ہر حکم اسلام دا بنے،
تے جے اطاعت تے تابعداری حکم اسلام دی نہیں تے صرف اقرار تے پڑھن دا کوئی فائدہ۔ اس واسطے حضرات محترم اپنے اندر اطاعت نو پیدا کرو، اپنے اندر یقین نو پیدا کرو، اپنے اندر کلمہ اسلام دی محبت پیدا کرو۔ پھر دیکھو قرآن پاک دے اندر اللہ نے حکم دیتا ہے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والےو پورے دے پورے اسلام دے اندر داخل ہو۔ بندے دا پورا 6 فٹ دا وجود سب دے اتے اسلام نظر آوے، نظر بھی مسلمان بنے، کناں دی سماعت دے اندر بھی اسلام آوے، زبان اتے بھی مسلمان دی زبان دے اسلام دی گل آوے، پورے 360 جوڑ اسلام دے اندر بندہ کھپا دوے، لگا دوے، اسلام دے حکم دے سامنے سر جھکا دوے، گردن جھکائے، پھر اسلام دے اقرار دا فائدہ ہے۔ 2 موٹیاں موٹیاں باتاں اسلام دی راز اور اسلام دا نچوڑ ہے جڑا وہ 2 باتاں نے۔ سب تو پہلی بات ہے کہ بندہ عقیدہ توحید دا تگڑا بن جائے، عقیدہ توحید تے مضبوط ہو جائے، قائم ہو جائے، جس طرح دے بھی حالات آ جان، مگر اپنے عقیدہ توحید وچ کمی پیشی نہ آمن دے۔ تے دوسرا جڑا اہم مسئلہ ہے وہ ہے کہ بندہ اخلاق دا بھی مسلمان بنے۔ کی بنے؟ کردار بھی تے مسلمان نال ہوئے نا، یہ دے نہ ہوئے بندہ مسلمان بنی پھرے، مسلمان اسلام کری رہے، دعوے دار بنیا رہے تے کردار تے اخلاق یہودیاں تے عیسائیاں تو بھی گرے ہون۔ حضور علیہ السلام نے فرمایا نا، آپ نے کو پوچھا یا رسول اللہ ای الاسلام خیر یا ای المسلم خیر، بہترین مسلمان کون ہے؟ تو آپ نے فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ، بہترین مسلمان او بندہ ہے جیدی زبان دے شر دے کولوں تے ہاتھ دے ایذا کولوں دوسرا مسلمان بچ جائے۔ ہن اندازہ لگاؤ کتنے بندے نے جڑے ساڈے کولوں ایک دوسرے دی زبان دے شر کولوں اسی کتنے کوئی محفوظ ہاں؟ ساڑی دے زبان ہی ہمیشہ چلدی ہے انج دی، اینی تے کینچی بھی تیز نہیں چلدی جتنی ساڑی زبان تیز چل رہی ہے۔ گالیاں بک رہے تے مسلمان بک رہے، گھر دے اندر تے پھر گالی، باہر تے پھر گالی، حتیٰ کہ مسجد وچ بھی یہی حالت۔ تو حضور علیہ السلام نے فرمایا بہترین مسلمان ہوئے جیدی زبان تے جیدے ہاتھ دے کولوں دوسرا مسلمان ہو دی عزت کے ہو جائے، محفوظ ہو جائے۔ جب تک اسی ایک دوسرے نو محفوظ نہیں کران گے ادو تک ساڈی کوئی حالت بھی نہیں اسلام والی قبول۔ اس واسطے آج دے خطبے دے اندر اے بنیادی باتاں اپنے پلے بنو تے پھر اسلام دا دعویٰ کرو، اسلام دے مطابق اپنا کردار بناؤ، اپنے اخلاق بناؤ، اپنے معاملات کرو تے اسلام دے مطابق، اپنی زبان چلاؤ تے اسلام دے مطابق۔ ایک اور دور سی کہ مسلمان انسان غیر مسلم دے سامنے جا کے اے کہندا سی کہ میں مسلمان ہاں تے تسی میرے جے مسلمان بن جاؤ۔ ہن اسی کسی نو کہہ سکنے جتنا فراڈ وڈا ہے، سب وڈے تو وڈا فراڈیا ویکھو تے پچھو ویکھو تے آکھدا میں مسلمان ہاں۔ یہ سب تو بڑا دھوکھے باز ہے تے پوچھو کون ہے، کہندا میں مسلمان ہاں۔ یہ شراب کاروبار کر رہے ہیں، سود دا کاروبار کر رہے ہیں، پوچھو کون ہے، کہندا میں مسلمان ہاں۔ یہ سور وڈ وڈ کے تے جناب پتہ نہیں پیدے بنا بنا کے تے کاروبار بیرون ملکاں دے اندر جا کے کر رہے، پوچھئے تو کون ہے، کہندا میں مسلمان ہاں۔
مسلمان ہے۔ تو کردار دا بھی مسلمان بنے، بندہ معاملات دا بھی مسلمان بنے۔ تاں اللہ نے قرآن پاک وچ فرمایا نا، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، او ایماندارو پورے دے پورے اسلام دے اندر آ جاؤ، حقیقی مسلمان بنو، مثالی مسلمان بنو۔ ایک استاد اپنے شاگرداں نو پڑھا رہا سی نا سبق، تو انہیں اپنے شاگرداں کے سوال کیتا، کہنے لگا بھائی بیٹا تو دس کی بنے گا بڑا ہو کے؟ کہنے لگا میں بڑا ہو کے ڈاکٹر بنا گا۔ دوسرے کو پوچھا، انہیں آخیا میں بڑا ہو کے انجینئر بن جاواں گا۔ کسی کو کوئی پوچھے، ایک بچہ بیٹھے اسی شاگرد، انہوں استاد نے پوچھا پتر تو نہیں بولیا، تو کی بنے گا؟ انہیں آخیا استاد جی میں بڑا ہو کے بہترین مسلمان بنا گا۔ اسی بہترین مسلمان بن جائیے نا تو انشاءاللہ ساڑے گھراں دے خود بخود ہی اختلافات، معاشرے دا بگاڑ خود بخود ہی ختم ہو جائے گا۔ اللہ منو توانو عمل دی توفیق عطا فرمائے۔